رنگ کی ہوندا اے؟ ایہہ آواز اک بچے دی سی تے اینی سریلی جنی کسے ریجھل دے کنیں رس گھول سکے۔ اوہدیاں کجل ونیاں اکھیں وار وار ایہو لفظ دہرائی جاندیاں سن، جیویں کوئی پکھیرو اپنا ان مکنا گیت چھوئی بیٹھا ہووے۔ رنگ کی ہوندا اے؟ اوہ اپنے خیال نوں خیالدا ای خیالدا جا رہیا سی تے سنکھے پراں آلی بھمبیری ہار وپھڑ رہیا سی۔ رضا نیشاپوری دسدا اے، اوہ اپنے بھول پنے نوں ٹچکراں پیا کردا سی۔ میرے ستے ہوئے جذبیاں نوں کسے انجانی شے نے جگا دتا۔ میرے خیالاں دی نگری اک نویں چانن وچ چلکن لگ پئی۔ میرا قلم، میرے رنگ مویاں وانگ نستے پئے ہوئے سن۔ اوہناں نوں کسے ہلونیاں جیہا ساہ آون لگ پئے۔ بچہ اپنے لفظاں دی اندرلی ہوندوں انسونہاں سی۔ میریاں اکھاں مسکا رہیاں سن۔ اوہدے سوال دا جواب کوئی ضروری نہیں سی۔ اوہنے تاں اک بھیت دا بوہا چا کھولھیا سی میتھے۔ میں ایس انجانے بھیت اگے نیوں گیا، رنگ کی ہوندا اے؟ تے رنگاں دی کنسو؟ میں سوچنا آں، سوچیں ڈبا دور اسماناں اتے ڈبدا سورج تک کے، ڈبدا تردا رہنا۔ لالی زردی وچ سماندی، زردی کالک بن کے کھلر جاندی۔ نھیرے دی گھسمیلی چادر تن جاندی اے چار چفیرے۔ تیرا ملنا تے سورج دا چڑھنا، جوبن شکھر دوپہراں، چیتے آؤندیاں نیں سو باتاں۔ پھل بہاراں کچڑ کھورو رنگ گلاں دے، بانہہ رکھ کے مڑ ٹھوڈی تھلے، خورے کی کی سوچدا رہنا، ایویں بھوئیں کھروچدا رہنا۔ تے مڑ چاننی اندر چٹی پونی ورگی قبر دے کتبے دے اکھر لشکن لگ پیندے نیں۔ کجھ نہیں رہندا دنیا اتے، باقی ناں رہندے نیں نیکاں دے، درویشاں دے، اولیاواں دے، فنکاراں دے۔ تے مڑ میرے ذہن اتے تخلیق دے رنگ بن کوئی رنگ نہیں رہندا۔